اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. وقال الله عز وجل في موضع آخر: ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فہدی. حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا. حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا. اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا. بجھے چہروں پہ نور آیا، جمے ذہنوں کا زنگ اترا. جمے ذہنوں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. یا الہی تو اگر چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے، اور یا خدایا تو اگر چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے. میرے اللہ تیری مرضی ہے، تو جدھر چاہے ادھر کر دے.
لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. تعریفات و تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لاتعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین رحمت للعالمین، امام کائنات کل کائنات سردار آقائے نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا واسطے، احباب گرامی، قرآن پاک دیاں 2-3 آیات مبارکہ میں مسنون خطبہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ اللہ رب رحمان دے کے دعا ہے صحیح معنی دے اندر بیان کرن دی اور او دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور جتنے تسیں بر وقت خطبہ جمعہ دے اندر شریک ہو، اللہ سب دی حاضری مقبول فرمائے، اور بر وقت فرائض دا اللہ پابند اور اس ذمہ داری نو ادا کرن دی توفیق عطا فرمائے۔ چونکہ ربیع الاول دی اے بہار اور اے پر رحمت مہینہ رواں دوائیں، اس حوالے دے نال اج دے خطبہ دے اندر نبی کریم علیہ السلام دی ولادت باسعادت اور آپ دی آمد دے تذکار کتاب و سنت دی روشنی دے اندر ذکر کرن دی کوشش ہوئے گی۔ دعا کرو اللہ آپ دی سیرت طیبہ تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے ایسا ہادی مرشد پیغمبر اور رسول عطا فرمائے کہ جنہ دی ساری زندگی نو اللہ نے میرے تواڈے واسطے اسوہ اور نمونہ بنایا۔ آپ دا بچپن، لڑکپن، جوانی، قبل از نبوت اور بعد از نبوت، مکی و مدنی زندگی، آپ دی گفتار، اخلاق و کردار، اور آپ دی سیرت دا ایک ایک لمحہ میرے تواڈے واسطے اسوہ کامل ہے۔ اور کائنات دے رب نے آپ دی تمام زندگی اور عمر مبارک دی قسم اٹھائی، لعمرک، اے محبوب ہمیں آپ کی عمر اور زندگی کی قسم، لعمرک،
اللہ رب العالمین نے آپ دی زندگی دے ایک ایک لمحے دی قسم اٹھائی اور کفار نو آپ دے دشمنان نو اے جواب دیتا انہم لفی سکرتہم یعمہون کہ تسی مٹان والے مٹ جاؤ گے تواڈے خواب بکھر جان گے اور آپ دی زندگی دے سیرت دے تذکار ہوندے رہن گے اللہ سبحانہ وتعالی نے انسانیت بے شمار انعامات احسانات فرمائے اے زمین آسمان شجر و حجر دن رات سورج چاند اے موسم دا آنا جانا کائنات دے اندر مختلف احوال اے سب اللہ دی قدرت دی نشانی بیان کر رہے نے اے سب اللہ دے احسانات نے جنہاں نو شمار نہیں کیتا جا سکتا پر سب تو بڑا احسان اور سب تو بڑا اللہ دے خزانیاں دا خاص انعام کہ اللہ نے سانو شریعت عطا فرمائی تو سب تو اعلیٰ دین عطا فرمایا تو سب تو بلند و بالا امت بنایا تے ساریاں امتاں چو اعلیٰ کتاب عطا فرمائی تو ساریاں الہامی کتاباں چو اعلیٰ اور رسول عطا فرمایا تے سارے رسولاں چو بلند و بالا اے اللہ رب العالمین دا احسان صرف مومنین تے اہل ایمان تے اور اس امت دے لوگاں تے ہویا اور کتنا بڑا اللہ دا احسان ہے کہ خود رب کائنات نے کئی مقامات تے بطور خاص ذکر فرمایا بعض اللہ دے احسانات جنہ دا اللہ نے اجمالی طور تے ذکر فرمایا لیکن بطور خاص آپ دی آمد تشریف آوری اور آپ دی بعثت و رسالت دا بطور خاص اللہ نے ذکر فرمایا آئیے سننا قرآن اور اس بات دا جائزہ لیجئے کہ آپ علیہ السلام دی تشریف آوری ولادت باسعادت امت کس قدر بڑا اللہ دا انعام و اکرام اور اللہ دے خزانے کتنا عالی اور بلند مرتبت احسان رب کائنات نے اس بات دا اعلان فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا اللہ رب العالمین نے فرمایا یاد کرو میرے اس احسان نو تذکرہ کرو میرے اس احسان دا اس میرے احسان عظیم نو
ہر ویلے یاد کرو۔ اللہ فرماندے نے جدوں تسی دشمن سو آپس دے اندر دستو گریبان سو، جدوں تواڈے اندر گناہ تے سرکشی بغاوت نے ڈیرے لگا لے سن، آپس دے اندر ایک دوسرے دیاں جاناں دا ضیاء کر دے سو، جدوں دن راتی اللہ دیاں بغاوتاں تے نافرمانیاں کر دے سو، اینیاں تواڈیاں نافرمانیاں سی کہ تسی جہنم دے گڑے دے کنارے تے پہنچ گئے۔ اللہ رب العالمین نے تواڈے تے احسان فرمایا، اپنا انعام فرمایا، اللہ نے اپنے وعدے نو پورا فرمایا ہے، اپنی نعمت نو تمام فرمایا۔ اللہ فرماندے نے اس میری نعمت نو، اس میرے احسان نو یاد کرو۔ انج سمجھ لو اللہ فرماندے نے اے سب تو بڑا جو تانوں میں تحفہ دیتا ہے، اے تواڈے تے انعام کیتا ہے، اے دی قدر کرو، اے دا اکرام کرو، اور اس نو اپنے دل و جان دے نال تسلیم کر لو کہ جدی وجہ تو اللہ نے تانوں معزز بنایا، شرف عطا فرمایا اور تانوں رتبہ عطا فرمایا۔ تو حباب گرامی اللہ دے خاص احسانات دے وچوں آپ علیہ السلام دی تشریف آوری امت تے بہت بڑا احسان ہے۔ آئیے بڑے پیار دے نال سننا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد مل کے کو صلی اللہ علیہ وسلم دی اللہ رب العالمین نے ولادت دا تذکرہ فرمایا۔ اللہ رب العزت فرماندے نے اے محبوب تواڈے دشمن تواڈے تے تبرہ کر دینے اور تواڈے خلاف سازشاں کر دینے، تواڈا نام مٹان دیاں صبح و شام چالاں چل دینے۔ اللہ فرماندے نے میں او رب ہاں جن نے تانوں دنیا دے اندر اودوں بھی تنہا نہ چھوڑیا جدوں تواڈے باپ دا سایہ اٹھ گیا، تواڈی والدہ دا سایہ اٹھ گیا، شفیق دادا جان دا سایہ اٹھ گیا۔ اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فآوا، میں رب نے اودوں تانوں مقام بخشیا، رتبہ عطا فرمایا۔ سونیو اودوں تسی تنہاؤ یکتا سی، ہن تواڈے ہر طرف ماننے والے صحابہ و ایمان والے موجود نے، تواڈا رب تانوں تنہا کدے نہیں چھوڑے گا۔ تو اللہ رب العالمین نے ایتھے بھی آپ دی ولادت باسعادت دا تذکرہ فرمایا۔ آئیے رب کائنات دا قرآن سننا۔ اللہ رب العالمین نے فرمایا لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماندے نے میں رب نے مومنہ تے انعام کیتا ہے۔ اللہ فرماندے نے اے انعام یہود و نصارہ تے نہیں ہویا، اے انعام کافراں تے نہیں ہویا، مشرکین تے نہیں، منافقین تے نہیں۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اے احسان تے اے انعام اللہ نے مومنہ تے کیتا ہے۔ پتہ کی چلیا پیغمبر دی عزت کرے گا تو مومن ہی کرے گا، کوئی منافق، کوئی مشرک اور کوئی شرک و کفر دی دلدل دے اندر پھنسیا شخص جیدے دل دے اندر کفر دی میل ہوئے او آپ دی عزت دا حق نہیں ادا کرے گا۔ اللہ نے مومنہ دا ذکر فرمایا تو اے بات سمجھ آئی کہ آپ دی قدر کرنگے، احترام کرنگے تے مومنین ہی کرنگے۔
اور جڑا آپ علیہ السلام دی عزت احترام توقیر دا خیال رکھدا ہے او ہوئی مومنے۔ آئیے بڑے پیار نال سن دیاں جانا، اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ فرماندے نے میں احسان مومنہ تے کیتا ہے۔ اللہ جی تیرے بڑے بڑے احسانات نے، اللہ رب العالمین نے زمین بنائی، آسمان بنائے، شمس و قمر پیدا فرمائے، اللہ رب العالمین دے ان گنتے بے شمار احسانات نے۔ کیڑا احسان اللہ دا بہت بڑا احسان، اللہ فرماندے نے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، اللہ فرماندے نے میں تو آڈے اندر اپنا خاص رسول مبعوث فرما دیتا ہے، تو انو سب تو اچھا رسول عطا فرمایا، سب تو بلند و بالا تو انو امت ٹھہرایا، سب تو بہتر تے برتر کتاب دے نال نوازیا۔ اللہ رب العالمین نے فرمایا میں تو انو اپنا رسول عطا فرما دیتا ہے۔ ایک کیڑا رسول ہے، کیڑا پیغمبر ہے، لوکی پوج دے سن پہ قبرانو، آپ علیہ السلام دی آمد تو پہلا لوکی پوج دے سن پہ قبرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اونا در در دے پجاریاں لئی سونا رحمت دا سامان آیا، کائنات دا سونا امام آیا۔ اللہ رب العالمین نے اتنا بڑا احسان فرمایا ہے، اتنا بڑا انعام فرمایا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی تشریف آوری تو پہلے ہر طرف جہالتی جہالت برائی تے بد امنی نے ڈیرے لائے نے، میرے نبی کریم علیہ السلام آئے، اللہ رب العالمین دا قرآن لے کے آئے، حکمت تے دنائی دیاں پیاریاں باتاں لے کے آئے، اللہ رب العالمین نے 4 اوصاف عطا فرمائے، اور اے ہوئی خوبیاں جناب ابراہیم علیہ السلام نے اپنی اس دعا دے اندر التجا دے اندر اللہ دے سامنے اے ہوئی جناب دعاواں کیتیاں نے۔ اللہ رب العالمین دا قرآن جناب ابراہیم دیاں انہاں دعاواں دا تذکرہ کر رہا ہے۔ میرے نبی کریم علیہ السلام نو اپنے جد امجد جناب حضرت ابراہیم دیاں دعاواں تے بڑا ناسی، میرے پاک نبی جی فرماندے نے کہ اللہ رب العالمین نے مینوں جناب ابراہیم دیاں دعاواں دا پیکر بنایا ہے۔ ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ دی تعمیر تو بعد حتیم دے سائے تلے جڑیاں دعاواں منگیاں نے، انہاں دے وچوں ایک خاص دعا میرے پیغمبر دی آمد دی التجا کیتی ہے۔ اللہ رب العالمین نے سورۃ البقرہ دے اندر آپ دی انہاں دعاواں دا تذکرہ فرمایا ہے۔ میرے نبی جی دی تشریف آوری تو ہزاروں برس پہلا جناب ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر مکمل کرن تو بعد دعا کر رہے نے، تے کی دعاواں فرما رہے نے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی کا۔ اللہ سونیا تیرا گھر تیرے حکم دے نال میں بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے خلیل منگو، منگنا تہاڈا کام ہے تے دینا کدا کام ہے؟ بولو دین والا کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی تے دعا دے اندر 4 خوبیاں والے رسول دا تذکرہ کیتا ہے۔ اللہ سونیا اس گھر دی آباد کاری واسطے، اللہ سونیا اس دردی آبیاری واسطے ایک ایسے رسول دی ضرورت ہے جدا اللہ تو نبیاں دے نال وعدہ کیتا ہے۔ اللہ اس رسول نو بھیج دے جیڑا اس تیرے گھر دی رونق دے اندر اور تیرے گھر دی آبادکاری دے اندر اضافہ تے کردار ادا کرے۔ جناب ابراہیم علیہ السلام نے دعا منگی، ربنا
وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ جڑا تیرا رسول آئے عرباں دے وچوں ہی آئے، اللہ اینا دے وچوں ہی عرباں دے وچوں اللہ ایسا رسول بھیج دے جڑا آکے تیری ایتاں دی تلاوت کرے، لوگاں دے ناپاک دلانو پاک کرے، اللہ تیری کتاب قرآن دا علم سکھائے اور لوگاں نو حکمت و دنائی دیاں باتاں سکھائے۔ اللہ جی تو بڑا حکمت والا ہے، اللہ او فیصلیاں نو او دعاواں نو پورا فرما دے۔ ویکھیاں جے جناب ابراہیم علیہ السلام دیاں اللہ رب العالمین نے ساریاں دعاواں نو قبول فرمایا ہے۔ حضرت ابراہیم نے ایک دعا کی تھی، اللہ مکہ شہر نو امن والا بنا دے، اللہ نے شہر مکہ نو امن والا بنا دیتا ہے۔ اللہ ایتھوں دے باسیاں نو پھلاں دا رزق عطا دے، اللہ نے بھی التجا نو مقبول فرمایا ہے۔ ایک خاص دعا کیتی ہے، او دے اندر میرے پاک نبی جی دی آمد دی التجا کیتی ہے۔ اللہ رب العالمین نے اونا دعاواں نو محفوظ رکھیا۔ اللہ رب العالمین نے 2500 سال تو بعد نام اے دعاواں دین مطابق میرے نبی کریم علیہ السلام نو 9 ربیع دا سویرا ہے، بہار دا موسم 22 اپریل یکم جیٹھے اور میرے بھائی عام الفیل پہلا آئے، میرے بھائی اے عام الفیل بہار دا موسم صبح دیاں سہانیاں گڑیاں نے اللہ رب العالمین نے اپنے وعدہ عظمانو پورا فرمایا۔ ابراہیم نبی دیاں دعاواں دا التجاواں دا جواب آیا۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میرے نبی کریم علیہ السلام آئے، آپ نے اللہ دے قرآن دی ایتاں پڑھ کے لوگاں دے ناپاک دلانو پاک کیتا ہے، انہانو حکمت تے دنائی دیاں گلاں سکھائیاں، قرآن دیاں حکمت باریاں باتاں سکھائیاں نے۔ اللہ دی قسم ایسی بہار آئی، ایسی رونق آئی، لوکی پوج دے سن پہ قبرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اونا در در دے پجاریاں لئی، اونا در در دے پجاریاں نو، ایک در تے سوہنا جکان آیا، کائنات دا سوہنا امام آیا، اور بڑی محبت نال عرض کرام بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، قبراں وچ پورے جاندا سی، اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا سامان آیا، کائنات دا سونا امام آیا۔ میرے پیغمبر دی تشریف آوری دے نال کیسیاں بہار آئیاں، ودے حوصلے کل کمزوراں دے، ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے، سونا
دکھیاں نو گل لانا آیا کائنات دا سونا امام آیا میرے نبی کریم علیہ السلام دی ولادت باسعادت آپ دی تشریف آوری کتنا بڑا اللہ دا احسان ہے آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا میرے آقا علیہ السلام جس زمانے دے اندر آئے او زمانہ بھی سب تو آلہ جس گرانے دے اندر آئے او گرانہ بھی سب تو آلہ جس دھرتی تے آپ تشریف لے کے آئے او دھرتی بھی سب تو آلہ ہے میرے پاک نبی نے جس ماں دی گود دے اندر آپ نے اپنی نورانی اکھیاں کھولیاں نے او گود بھی سب تو آلہ ہے حدیث پاک دا مفہوم عرض کرام سیدہ آمینہ سلام اللہ علیہا تو لے کے اما حوا تک میرے پاک نبی دیاں سینکڑوں امہات اینا دی عزت اینا دی توقیر دی گواہی رب العالمین نے دیتی ہے میرے نبی دے والد گرامی جناب عبداللہ تو لے کے میرے پاک نبی دا شجرہ نسب جناب آدم تک اے جناب عزت والا ہے کائنات دے اندر سب تو شرف والا ہے خود میرے پاک نبی علیہ السلام نے فرمایا ان اللہ عز و جل اصطفیٰ کنانتا من ولد اسماعیل اللہ رب العالمین نے انبیاء دے وچوں جناب ابراہیم علیہ السلام دا انتخاب فرمایا اے سنیں جے ذرا میرے پاک نبی دا فرمانے گرامی آج میں تینوں نبی پاک دی ولادت دے تذکار سناواں اللہ رب العالمین نے انبیاء دے وچوں جناب ابراہیم علیہ السلام دا انتخاب فرمایا حضرت ابراہیم دی اولاد دے وچوں حضرت اسحاق تے اسماعیل دا انتخاب فرمایا ہے اینا دوواں دے وچوں اللہ نے جناب اسماعیل دا انتخاب فرمایا ہے میرے پاک نبی نے فرمایا ان اللہ عز و جل اصطفیٰ کنانتا من ولد اسماعیل پھر اللہ رب العالمین نے اسماعیل نبی دی آل دے وچوں اے خاندان بنو کنانا دا انتخاب فرمایا ہے اور جناب اسماعیل دے بعد اے بنو کنانا خاندان دے وچوں اللہ رب العالمین نے وصطفیٰ قریش من کنانا کنانا دے دیگر جناب قبیلیاں دے وچوں اللہ نے قریش دا انتخاب فرمایا ہے اور قریش دے مختلف قبائل دے وچوں میرے پاک نبی نے فرمایا وصطفیٰ من قریش من بنی ہاشم اللہ نے قریش قبیلے دے وچوں بنو ہاشم دا انتخاب فرمایا ہے اور میرے پاک نبی نے فرمایا وصطفانی من بنی ہاشم اللہ رب العالمین نے ہاشم دی اولاد دے وچوں ہاشم دی اولاد دے وچوں جناب عبد المطلب دا انتخاب فرمایا جناب عبد المطلب دے 10 بیٹیاں دے وچوں جناب عبداللہ دا انتخاب فرمایا ہے اور جناب عبداللہ دی آل دے وچوں میرے پاک محمد دا چناؤ فرمایا ہے صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی فرماندے نے میں 2 زبی باپ دی اولاداں میرے نبی پاک علیہ السلام دے ایک باپ جناب اسماعیل علیہ السلام نے اور ایک میرے والد میرے نبی کریم علیہ السلام دے آپ دے والد حقیقی جناب عبداللہ نے میرے آقا علیہ السلام فرماندے نے لوگوں اللہ میں نو دعائے ابراہیم دا پیکر بنایا ہے میرے نبی جی دیاں بشارتاں حضرت عیسیٰ علیہ السلام بھی دے رہے نے میرے نبی پاک علیہ السلام نے دعاواں جناب ابراہیم علیہ السلام نے بھی کیتیاں نے آپ فرماندے نے اللہ نے میں نو جناب ابراہیم دیاں دعاواں دا پیکر بنا دیتا ہے اور جناب ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا پیکر بنایا اور 2 زبی باپ دی اولاد بنایا ایک او جناب اسماعیل اللہ دے حکم دے نال جناب ابراہیم نے اپنے بیٹے نو منا دے مقام تے لٹا لے آئے باپ نے چھری چلانا چاہی چھری نے چلن تو انکار کر دیتا ہے اللہ رب العالمین دی طرفوں آواز ہوندی ہے
او ابراہیم پیغمبر خواب تا تیرا پورا ہو گیا ہے، تو بھی سچا ہے، تیرا وعدہ بھی سچا ہے، پر اس اسماعیل دی آل دے وچوں، اس اسماعیل دی لڑی دے وچوں میں کائنات دی جان تے نبیوں دے سلطان محمد نو پیدا کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جناب عبد المطلب میرے پاک نبی دے دادا جان نے ایک نظر منی کہ فلاں جڑا جناب میرا مقصد تے مشن پورا ہو جائے، میں اپنی اولاد دے وچوں اللہ میں نو 10 بیٹے دے وے، میرے جیوں دیاں 10 بلوغت دی عمر نو پہنچن تے میں انہاں دے وچوں ایک نو ذبح کراں گا۔ اور اے نظر ماننا اس شریعت دے اندر جائز سمجھیا جاندا سی۔ جناب عبد المطلب نے اپنے 10 پتراں دے اندر قرہ ڈالیا، نام میرے نبی پاک دے والد گرامی عبداللہ دا نکل آیا ہے۔ اللہ اکبر اللہ، ساری اولاد دے وچوں عبداللہ ہے بھی چھوٹا ہے تے ہے بھی بڑا حسین ہے۔ اللہ اکبر اللہ، عرب دے نوجوان بھی کہن لگے، عرباں دی عورتاں بھی کہن لگے ہیں سردار جی مرضی تے تسی اپنی کرنی ہے پر اپنے اس لال نو ذبح نہ کرو، انج کرو نا۔ ایک عورت نے آگے بڑھ کے نا اے مشورہ دیتا ہے، رائے دیتی ہے کہ ایک بندے دی جنی دیت ہے او دے مطابق اونٹ ذبح کر دیو۔ پہلے 10 اونٹ ذبح دی جناب اے دیت مقرر کیتی گئی، پھر جناب چل دیاں قرہ ڈالیا گیا۔ 100 اونٹ تے جدوں قرہ آیا ادوں جناب عبداللہ دی جگہ تے اور کسے دا نام آیا۔ اللہ اکبر اللہ، مختصر عرض کرنا چاہنا اللہ رب العالمین نے جویں جناب اسماعیل نو ذبح ہون تو بچایا، ایویں جناب حضرت عبداللہ نو جناب عبد المطلب دی اس نظر تو بچایا ہے۔ کیوں کہ اللہ رب العالمین نے اپنے وعدہ عظما نو پورا فرمانا سی، اپنی اس نعمت نو تمام فرمانا سی۔ میرے نبی پاک دا اے شجرہ نسب اتنا عالی ہے، جناب عبداللہ تو لے کے حضرت آدم تک میرے پاک نبی دے 500 تو زائد آبا نے، حضرت آمینہ تو لے کے سیدہ حوا تک میرے پاک نبی دیاں سینکڑوں امہات۔ اللہ دی قسم ہے اللہ رب العالمین نے اس نسب نو کائنات دے اندر سب تو معزز گردانے عام، سب تو فضیلت والا گردانے عام۔ اللہ رب العالمین نے فرمایا میں کنہ گرانیاں نو چنے آئے، فرمایا ان اللہ اصطفی آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ فرماندے نے گرانیاں دے وچوں سب تو اونچا گرانہ آل ابراہیم ہے، اور میرے نبی جی بھی آل ابراہیم دے اندر شامل ہے۔ عرض کرنا چاہنا ہے گرانہ کتنے شرف والا ہے، کتنی عزت تے شرف والا گرانہ ہے۔ آئیے میرے بھائی بڑے پیار نال عرض کردا جاواں، میرے نبی کریم علیہ السلام نو اللہ رب العالمین نے ابراہیم نبی دیاں دعاواں دا پیکر بنا کے، حضرت عیسیٰ دیاں بشارتاں دا سلا بنا کے اللہ رب العالمین نے میرے پاک نبی نو 9 ربیع دی صبح اے جناب سورج دے طلوع ہون تو پہلا اے صبح دا سہانا موسم بی بی آمینہ دی گود دے اندر میرے پاک نبی نو پیدا فرما دیتا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی کریم علیہ السلام دی تشریف آوری تے سارے رشتہ داراں نے خوشی تے مسرت دا اظہار کیتا ہے۔ اللہ اکبر اللہ، ادھر میرے نبی دا چچا ہے دشمن اے بڑائی لعین تے خناس ابو لہب، اینے بھی اپنے ویر عبداللہ دی جدائی دے اندر اپنے جناب بتیجے دی ولادت دی خوشی دا اظہار کیتا ہے۔ اللہ اکبر اللہ، اے دی ایک لونڈی ہے جی دا نام سویبہ ہے، اے آکے بشارت دین دی سردار جی تو آڈے کر دے اندر اللہ
رب العالمین نے تانوں بھتیجے دی خوشخبری سنائی ہے۔ ابو لہب نے نا اپنی اس لونڈی نو آزاد کر دیتا کہ جن نے بشارت سنائی سی، انہیں خوشی میرے پاک نبی دی تشریف آوری دی اس وجہ تو کی تھی کہ جناب عبداللہ دی جدائی تو بعد انہیں بڑا ہوندہ اے جناب مظاہرہ کیتا، لیکن اے دی خوشی منائی اے دے کم آئی، بولو کم آئی، جنہ میرے پاک نبی دی ذات نو منیا، آپ دی رسالت نو منیا، آپ دی ہر بات دا احترام کیتا ہے، اللہ رب العالمین نے انہاں نو شرف بخشے آئے، مقام بخشے آئے۔ ربیع الاول دے اندر محافل سجائیاں جا رہی نے اور اتھے ایک مضبوط دلیل دیتی جاندی ہے کہ ابو لہب نے مسرت دا اظہار کیتا، خوشی منائی، اور جیڑے ہاتھ دی انگلی دے نال انہیں اشارہ کیتا سی نا، اللہ اس دن اودوں جناب جہنم تو دے ہاتھ نو یا دی انگلی نو آزاد کر دیندہ ہے، حالانکہ ایک قرآنی عقیدے دے منافی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا ابو لہب تباہ ہو گیا، او دے ہاتھ بھی ہلاک ہو گئے، ان دی کوئی شے بھی نہیں بچی، اللہ نے تباہ ہو برباد کر دیتا، کیونکہ وہ میرے پاک نبی دا دنیا تے بدترین گستاخ سی، جن نے آپ دی ذات نو نہیں منیا، محمد الرسول اللہ نہیں منیا صلی اللہ علیہ وسلم، او دی اے خوشی، او دی اے وقتی و ظاہری محبتوں نو فائدہ دے سکی، اس واسطے انہیں میرے پاک نبی نو محمد بن عبداللہ منیا اور آپ نو رسول اللہ نہیں منیا، اس واسطے دلیلاں دینیاں نے تے اونا جان نثاراں دیاں دیو، وفاداراں دیاں دیو، جنہ ہر چیز قربان کر دیتی ہے۔ آئیے میرے بھائی، بڑی محبت دے نال عرض کرنا چاہنا، میرے نبی کریم علیہ السلام اس دنیا دے اندر تشریف لے کے آئے، میرے نبی جی دی تشریف آوری تے بازاراں دے اندر، اے میرے بھائی دنیا دے نا لہو لعب نو اور اینا دنیا دیاں جتنیاں بھی رسومات نے اینا نو ادایا نہیں کیا، میرے پاک نبی جی دے آن تے آپ دے دادا جان جناب عبدالمطلب نے میرے سونے نبی نو ننے لال نو ہتھیلیاں تے اٹھایا ہے تے بیت اللہ دے اندر چلے گئے، اللہ سانو بھی زیارتہ نصیب فرمائے، بیت اللہ دے اندر چلے گئے تے آپ علیہ السلام نو بیت اللہ دیاں زیارتاں کروائیاں، اور اے او پیغمبر ہے، او رسول ہے کہ اللہ نے ولادت دے نالی او مرکز او مقام دکھا دیتا ہے، جدیاں رکھوالیاں، جدیاں آباد کاری دیاں ذمہ داریاں آپ دے کولوں اللہ نے لین دا عہد فرمایا۔ جناب عبدالمطلب نے میرے پاک نبی جی نو ننے لال نو ہتھیلیاں تے اٹھایا ہے، خانہ کعبہ دے اندر بیت اللہ دے اندر لے گئے، میرے نبی جی دی آمتے جناب عبدالمطلب نے میرے بھائی دنیا دے اندر کاسا عورتاں نو نہیں بلایا، بازاراں نو جناب والا دنیا دیاں رونکاں اور اے دنیا دیاں رنگینیاں تے ظاہری محبتاں دا اظہار نہیں، اے ویکھو نا ذرا میرے نبی دے دادا جان آپ نو بیت اللہ دے اندر لے گئے، اینج کر کے نا ہتھیلیاں تے اٹھایا ہے، جناب عبدالمطلب دیاں اکھاں دے وچوں آنسو نے، اج باپ نو اپنے بیٹے دیاں جدائیاں دیاں بھی او گھڑیاں تے وقت یاد آ گئے، اللہ اکبر اللہ، اج عبداللہ ہوئے تے اپنے لال ہوئے کے اکھیاں ٹھنڈیاں کرے، اللہ اکبر اللہ، عرض کرنا چاہنا جناب عبدالمطلب دیاں اکھاں چوں آنسو جاری نے، نالے اس بچڑے دی لمبی عمر دی دعا کر رہے نے، اللہ اکبر اللہ، عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام دی تشریف آوری تے اے ویکھیں جے ذرا میرے پاک نبی دیاں اللہ رب العالمین نے
کتنی شاناں تے رتبے بیان فرمائے۔ میرے نبی کریم علیہ السلام جدوں تشریف لے کے آئے، بی بی آمینہ دے کول جناب عبدالمطلب گئے تے جا کر کے نام اے بی بی آمینہ نو اپنا اے جناب پوتر اپنا پتر جدوں عطا کیتا ہے نام تے ماں حضرت آمینہ کہندیاں نے میرا اینا سونا لالے اینا سونا بچڑا ہے، میں اپنے پورے خاندان دے اندر ہاشمیہ دے اندر قریشیہ دے اندر عرباں دے خاندان دے اندر ایسا نہیں ویکھیا۔ اللہ اکبر اللہ۔ ادھروں جناب سیدہ حلیمہ آ رہیاں نے، اے کہندیاں نے نی آمینہ جڑا اللہ نے تینوں لال دیتا ہے، میں بڑے بڑے گھرانیاں نو ویکھیا، بڑے بڑے بچیاں نو دیکھے آئے، بڑیاں بڑیاں جناب فیملیاں نو تے خانداناں نو ویکھے آئے، انج دا لال مینوں کسے گھرانے دے اندر کسے جناب بستی تے عرب دے علاقیاں دے اندر نظر نہیں آیا۔ عبدالمطلب کہن لگے نی آمینہ بیٹا اے حلیمہ تسی اینا جناب عربیاں دیاں گلاں کر دیاں جے، ہاشمیاں تے قریشیاں دی بات کر رہیاں جے، میں عرباں نو ویکھے آئے، میں مصر گیا میں مصریاں نو ویکھے آ، میں شام گیا میں شامیاں نو دیکھے آ، میں عراق گیا میں عراقیاں نو دیکھے آ، میں فلسطین گیا میں فلسطینیاں نو دیکھے آئے، میں عربیاں نو دیکھے آ، عجمیاں نو دیکھے آ، اس محمد دا ثانی میں نو ملکاں تے دھرتیاں دے اندر نظر نہیں آیا۔ اللہ رب العالمین فرماندے نے اوے جبریل جا تو بھی میرے پاک نبی دی نعت پڑھ دے۔ اے جبریل آیا، جبریل کی کہندا ہے آمینہ اے حلیمہ سردار جی تسی دنیا دے اندر اینا دھرتیاں دیاں عرباں تے عجمیاں دیاں گلاں کر دیاں جے، تسی دنیا دے اینا جناب ممالک تے خطیاں دی گل پہ کر دے ہو۔ جبریل کی کہندا ہے قلبت مشارق الارض و مغاربہا فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم۔ اور اے دا انج ترجمہ کر دیاں جبریل امی بولے سدرا کے مکی بولے، جبریل امی بولے سدرا کے مکی بولے، تجھ سا نہیں دیکھا لاکھوں میں ہزاروں میں، کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں۔ کہے جبریل میں لیندے او چڑھ دے تے ڈھونڈے آ جگ ترتیلا، محمد جیا نہ کسے مانے جنیام، نہ ہاشم جیا قبیلہ صلی اللہ علیہ وسلم۔ اے جبریل کہندا ہے میں پہلیاں نبیاں نو بھی دیکھے آئے، میں جناب یوسف نو دیکھے آ، میں جناب موسیٰ و عیسیٰ نو دیکھے آ، میں جناب یعقوب نو دیکھے آ، ابراہیم و اسماعیل نو دیکھے آ، اے دا ثانی میں نو کل جہان دے اندر نبیاں دے اندر بھی نظر نہیں آیا۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی کریم علیہ السلام دی ولادت دے نالی آپ دی تشریف آوری دے تذکار بلند ہو گئے۔ عرض کرنا چاہنا گل جے ولادت دی پوچھنا چاہنا ہے، آئے تینوں گلدستہ پیش کرام۔ میرے نبی کریم علیہ السلام دی ولادت باسعادت اللہ دا کتنا بڑا احسان ہے۔ میرے پاک نبی دی ولادت دے نالی آمینہ پاک دے گھر دے اندر برکتاں شروع ہو گئیاں، بی بی حلیمہ دے گھر دے اندر برکتاں شروع ہو گئیاں، عرباں دی دھرتی بدل گئی، اللہ نے زمانے دیاں فضاویں معطر فرما دیتیاں نے۔ میرے نبی کریم علیہ السلام دے دادا جان دے کول عرباں دے سردار آئے، کہن لگے سردار جی جیڑا اللہ نے تانوں پوترا عطا کیتا ہے او پوترا تے وکھاؤ، او دا نام دساؤ۔ اللہ اکبر اللہ۔ 7واں دن آیا، سارے سرداران آ گئے، اے میرے پاک
پاک نبی دے دادا جان دی طرفوں مدعو کیتے گئے، مہمان آئے، سرداران آئے، بڑے بڑے اکابر آئے، عرب دے جناب جتنے بھی بڑے لوگ سی او میرے پاک نبی دی دعوت عقیقہ دے اندر آئے۔ اے کہن لگے اے سردار جی کھانا تے تناول کرانگے، پہلے دسو پوترے دا نام کی رکھے آئے؟ اللہ اکبر اللہ، میرے نبی کریم علیہ السلام دی تشریف آوری سننا ذرا آپ دی ولادت باسعادت عرض کرنا چاہنا۔ میرے نبی پاک دے دادا جان جناب عبد المطلب نے انج کر کے نا اپنی ہتھیلیاں تے اپنے ننے لال نو اٹھایا ہے تے سرداراں نو کہندے نے اوے سردارو نام بھی میں دساں گا، پہلے آؤ تانوں میں اپنے پوترے دیاں زیارتاں کرواواں۔ اللہ اکبر اللہ، اور ایک نقشہ بڑے پیار دے نال جے ذوق ہوے تے محبت دے نال عرض کرنا چاہنا۔ میرے نبی کریم علیہ السلام دی ولادت باسعادت دا ایک ایک لمحہ پا کے جویں اے قرآن دی ایک ایک آیت شک نہیں متحر تے پا کے ایویں میرے پاک نبی دی زندگی بھی بے عیب و لا ریب۔ اے سارے سرداران جدوں جناب عبد المطلب دی دعوت تے جمع ہوئے، ایک ہی کہندے نے محمد دے بابے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے۔ کہہ دیجئے صلی اللہ علیہ وسلم، مل کے پڑھنا ہے جتوں تک آواز جائے، صلی اللہ علیہ وسلم۔ محمد دے بابے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے، صلی اللہ علیہ وسلم۔ کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادا نو کہندے نے سارے، صلی اللہ علیہ وسلم۔ کی کہندے نے سردار جی عبداللہ دی بن کے نشانی جو آیا، کی نام بچڑے دا رکھیا رکھایا؟ تے دادا جی کہندے نے اللہ اکبر اللہ، دادے جا سنیا تے اگوں سنایا، میں نام اس دا سونا محمد رکھایا۔ مل کے ذرا کہہ دیجئے صلی اللہ علیہ وسلم۔ اور اگلی گل سنیا جے ذرا، انہاں نو اے نام چنگا نہیں لگیا، اے کہندے نے نواں جیا نام ہے حبل لات منات ول منسوب کر دیندے، محمد جا سنیا تے پہ گئے پکارے، محمد دے دادا نو کہندے نے سارے، صلی اللہ علیہ وسلم۔ کی کہندے نے اے ساڈے نزدیک اوکھا جے آئے، اے نا کی محمد انوکھا جے آئے، صلی اللہ علیہ وسلم۔ تے سردار جی دا ذرا قول سننا، دادے جا سنیا تے اگوں سنایا، میں نام اس دا سونا محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے پکارے، محمد دے دادا نو کہندے نے سارے، اے ساڈے نزدیک اوکھا جے آئے، اس نا کی محمد انوکھا جے آئے، دادے جا سنیا تے اندر صدائے، نبی جی نو گودی اٹھا کے لے آئے، تے کی کہندے نے اوے سردارو ذرا اکھاں تے چکو، میرے سونے بچڑے دا مکڑا تے تکو، جنوں ویکھ ویکھ
نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں ہی محمد نہ رکھاں صلی اللہ علیہ وسلم تے بی بی آمینہ نو اے بتایا گیا سی بی بی آمینہ نو اے بتایا گیا سی قدرت دے والوں اے حکم سنایا گیا سی تیرے بچڑے جیا کروڑی لا لکھی تو نام اس دا سونا محمد ہی رکھی صلی اللہ علیہ وسلم محمد جا سنیا تے پہ گئے پکارے جدوں میرے پاک نبی دا نام نامی سنیا ہے عرض کرنا چاہنا سارے سرداران نے اے نام سنیا ہے تے اے سمجھ گئے کہ جنہ نام حسین ہے اے نا آپ دا جمال بھی حسین ہوئے گا اللہ دی قسمیں کیڑے کیڑے تذکار سناواں میرے نبی کریم علیہ السلام دی تشریف آوری اللہ دا بہت بڑا احسان تے بہت بڑا انعام ہے اللہ رب العالمین نے میرے پاک نبی دی تشریف آوری دنال جہالت دے کفر دے بد امنی دے اور دنیا دے اندر اللہ رب العالمین نے فسق و فجور دے ہر طرح دی برائی دے دروازے بند کر دیتے نے قرآن کی کہندہ ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ فرمان دینے میں مومنہ تے انعام فرمایا او انعام اللہ رب العالمین دا قرآن ہے اور آپ دی ذات ہے اللہ صحیح معنی دے اندر اس عظیم تحفے دی احسان عظیم دی عزت توقیر احترام کرن دی توفیق عطا فرمائے